ویلے میرے آقا صلی اللہ علیہ وسلم اس شان دے نال عیدگاہ ول جا رہے نے. حضرات عظیم وقار ایک پاسے امام حسن مجتبی نے، ایک پاسے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے، نال اور یتیم بچہ بھی چل رہی ہے. حضرات عظیم وقار میرے آقا صلی اللہ علیہ وسلم دی انگلی اس بچے نے بھی پکڑی ہوئی ہے. اے جس ویلے میرے آقا عیدگاہ ول جا رہے نے، گلی وچوں گزر رہے نا، پہلے وہ جڑے بچے خوشیاں منا رہے سن، جڑے آتے سن اے کپڑے میرے ابو نے لے کے دیتے نے، اے کپڑے میری ماں نے لے کے دیتے نے، اے میرے چاچو نے لے کے دیتے نے، ماموں نے لے کے دیتے نے. حضرات دی وقار انہاں بچیاں نے جس ویلے ویکھیا نا کہ جناب والا اللہ کے محبوب صلی اللہ علیہ وسلم دی اس بچے نے انگلی پکڑی ہوئی ہے، تے وہ کہن لگے کاش ساڈے باپ بھی شہید ہو گئے ہوندے، اسی بھی یتیم ہوندے، اللہ کے محبوب سانو بھی اپنا بیٹا بنا لیتا. اللہ اکبر، اللہ کے محبوب سانو بھی اپنا بنا لیتے. حضرات دی وقار اے میرے آقا صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک کے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اس طرح یتیمہ دا خیال رکھا ہے، مسکینہ دا خیال رکھا ہے. اللہ تعالیٰ سانو بھی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے. سارے حضرات کو میری طرف عید مبارک. اللہ تعالیٰ سب نو عید دیاں خوشیاں عطا فرمائے. اللہ تبارک و تعالیٰ ساڈے جڑے بھرا بیرون ملکاں وچ نے انہاں نوں بھی اللہ تبارک و تعالیٰ عید دیاں خوشیاں برکتاں عطا فرمائے. اللہ تبارک و تعالیٰ دونوں ساڈے بھائیاں دی انہاں نوں بھی جناب والا عید دیاں خوشیاں رحمتاں برکتاں عطا فرمائے جڑے بیرون ملکاں وچ ساڈے واسطے گئے نے. دیکھو نا پچھلے واسطے ہی ہم پردیس پہ کٹ دے عید دا دن تے پھر بھی پردیس وچ رہنا بڑی مشکل ہوتی بندے دے واسطے. وہ کدے واسطے؟ اے پچھلے پیڑاں بناواں واسطے، ماں باپ واسطے. وہ بندہ آندا ہے چلو میں تے پریشانی کٹ لواں، میرے پچھلے سوکھے ہو جان. اللہ تبارک و تعالیٰ ساڈے انہاں پراواں تے بھی اپنا خاص بدل کر لطف عطا فرمائے، مہربانیاں فرمائے. اور جس نے احباب اتنے تشریف فرماؤ اللہ تعالیٰ تانوں بھی برکتاں رحمتاں عطا فرمائے. آپ جتنے نوجوان انہاں موٹر سائیکل چلاندے ہو، اے تواڈے واسطے ایک پیغام ہے کہ پتر اے چیزاں اللہ نے تانوں دتیاں نے، گڈیاں دتیاں، موٹر سائیکل دتیاں نے، اے تواڈے آرام واسطے نے. اگر انہاں چیزاں اپنے آپ تے حاوی کر لو گے پھر ویکھدے ہو نا ایکسیڈنٹ ہوندے نے، پھر جناب والا موتاں ہوندیاں نے، خوشی دے وچ جڑی ہے نا غمی آ جاتی ہے. لہذا اللہ تبارک و تعالیٰ نے شکر ادا کرو. اے شکر کرنے دا دن، چاٹی کرنے دا دن نہیں، شوخی کرنے دا دن نہیں، اے اللہ دا شکر ادا کرنے دا دن ہے. عید دی نماز ادا کرو، اللہ دا شکر ادا کرو. اے تواڈے کول قبرستان ہے، نماز پڑھ کے اوتھے جاؤ، جا کے اپنے فوت ہون شدگان واسطے انہاں واسطے بھی دعا کرو، انہاں نوں اپنی دعاواں وچ یاد رکھو. جدوں قبرستان جاؤ گے نا تانوں آخرت دی یاد آوے گی. جس طرح اے دنیا میں زندگی گزار کے انہاں دے نال دا چودھری بندہ کوئی نہیں سی ہے، انہاں دے نال دا جناب والا ٹھاٹ باٹ والا بندہ کوئی نہیں سی. آخر وہ بھی جناب والے زمین وچ آ کے لیٹے نے. ایسا بھی ایک دن ایتھے ہی آ جانا ہے تے پھر انشاءاللہ بندے وچ شوخی نہیں آندی، غرور تکبر نہیں آندا. تے جے اونوں بھول جئی اس گھر نوں تے پھر ایتھے جی سوچ وچ رویے تے پھر بندے دے غرور تکبر آ جاندا ہے. میں تھی رہنا میں کہڑا جانا ہے. حضرات دی وقار اللہ تعالی حضور کا صدقہ میں تانوں عمل دی توفیق عطا فرمائے. آمین. واخر دعوانا الحمدللہ رب العالمین. کل سے انشاءاللہ طریقہ تو تھوڑا پہلے